توجہ کرنا میرے پیارے بھائی نے کیا اڈا والی زبان اندر ناز سنا دیو چلو پاجی سنا دینے توجہ کرنا کہتے ہیں اجے ماچا نبی کو نہیں دیکھ لا قاری صاحب تو انہوں بڑی توجہ دی ضرورت ہوئے گی چونکہ پنجابی انہوں تاں کر کے توجہ کرنا میرے محترم بھائیوں کہتے ہیں اجے ماچا نبی کو نہیں دیکھ لا تے جنوں دیکھتی جان دے شرم آوے تے جے او جاوے سیر کرنے نو تے سارا فلک سجالا جاوے تے جو رکھے پیر زمین پا ماچا نبی تدا نبی نبیاں چا نبی جو رکھے ایک جگہ میں تقریر کروں گی اللہ گوچے کہے ساری اڈا لیمج کرا اڑا جنگے کرنو آج عبدالرزاق صاحب کہے اڈا لیمج کرا تقریر میں کہلا وہ چی وجہ وہ بات سامنے تو گوچے بیٹھ لی کہے سمجھ آوے نہ آوے چس تو آوے گی میں کہا نہیں یار اڈا لیمہ نہیں گوچا لیمہ ٹھیک ہے توجہ ہے نا ماشاءاللہ تو پھر میں اس لیے آپ کی نبی جی شان کے اندر کہویں کہ جو رکھے پیر زمین پا تے ماٹی آپ جی خوش ہو جاوے تے بجلی خود چمک نہ مارے تے جد سونا نبی مسکراوے تے جو کھولے آپ کیاں زلفانوں تے راہی راہ بھول جاوے تے واہ واہ یارو شان محمد تے جے چی صفت نہ کر لی جاوے تے یار میں لگ دے ہاتھیں اپنی بھی محبت دا ذوق پورا کرن توجہ کرنا ہے محبت نال کا کرنا وا او بڑی پیاری ربائی ہے نبی دے یاران دے نبی دی شان آئی تے صدیق دی شان بھی ہونی چاہیے دی نا نبی دی شان آئی ہے نبی دے یاران دی شان بھی آنی چاہیے دی نا توجہ کرنا تائیں محبت نال کہنا وا کہ سارے یار اور نبی دے پیارے سارے یار نبی دے پیارے تے کوئی نہیں ان چاراں ورگا نہ اس دھرتی پیدا کیتا اونا جان نثارا ورگا نہ کوئی آیت نہ کوئی آسی اینا جان نثارا ورگا اکی پوچھ دیو شان صدیق اکبر دی ایکو یار ہزاراں ورگا